السلام علیکم سجنو تے مترو، میں ہاں تہاڈا اصغر پنوار تے تسی ویکھ رہے ہو لہندا پنجاب ولاگز۔ سجنو تے مترو، رنگ روڈ جیہڑا کہ لاہور دی سب توں وڈی روڈ ہے، ایہہ بنائی گئی سی پورے لاہور دے اتوں، کہ پورے لاہور دے اتوں جس طرح اک رنگ ہوندی ہے، شکل ہوندی ہے انگوٹھی دی یا بینگل چوڑی دی، اس طرح بالکل ایہہ شکل دے وچ ایہہ ہے۔ اور ایہہ اینا بہترین نظام ہے نا، ایتھے تہانوں کسے قسم دی پریشانی نہیں ہوندی اس روڈ تے۔ ایہہ بنایا گیا سی کہ جنہے باہروں باہر لاہور توں نکلنا ہے، مختلف انٹرچینجز آندے نیں، اوہناں توں اپنی منزل مقصود تک آسانی نال پہنچیا جا سکدا ہے اس روڈ دے ذریعے۔ اور اس دے وچ کوئی سپیڈ بریکر نہیں ہے، کوئی ایہدے وچ ٹھیپے لگی ہوندیاں نیں بریک لوان واسطے، اوہ وی نہیں ہے، کچھ وی نہیں، بریک نہیں ہے۔ تسی جیہڑے لین دے وچ جا رہے ہو، اوسے لین دے وچ ہی رہنا ہے۔ تسی ٹرے جاؤ۔ ہاں، تسی سائیڈ توں کراس کرنا ہے تے تسی تھوڑا جیہا انڈیکیٹر دے کے تے کراس کر لو، لیکن ایہہ کہ بار بار کراس نہ کرو۔ ایہدے اصول نیں۔ ٹریفک پولیس جیہڑی ایہناں دی، رنگ روڈ دی پولیس ہے، ایہہ ہر وقت ایتھے مستعد تے تیار کھڑی ہوندی ہے۔ کوئی وی ہنگامی صورتحال ہے، کسے the tyre puncture ہو جاندا ہے، کسے دی گاڑی ویسے خراب ہو جاندی ہے یا کوئی ہور مسئلہ آ جاندا ہے، تے اوہ بالکل ہیلپ وی کردے نیں۔ مسئلہ مسائل کوئی وی ہووے، اوہ فوراً حل کرن دی کوشش کردے نیں۔ بڑے ایکٹیو نیں، نوجوان لوک نیں۔ تے ایہہ روڈ بنان دا مقصد وی ایہی سی کہ عوام نوں بہترین سہولتاں میسر ہون عوام نوں۔ تے اس نقطہ نظر دے تحت ایہہ روڈ بنائی گئی۔ اج لوک اس توں فیض یاب ہو رہے نیں، بڑے بہترین انداز وچ ہو رہے نیں۔ پورے لاہور دے آسے پاسے ایہہ سڑک بنی ہوئی ہے۔ تسی دیکھ رہے ہو کہ ایئرپورٹ the board آ گیا ہے، ایہدے نال ہی بالکل اگے انٹرچینج آ جائے گی ایئرپورٹ والی۔ تسی اوتھوں ٹرن مارو، سدھے تسی ایئرپورٹ تے پہنچ گئے، بغیر رش دے وچ پھسے توں، یا کوئی ہور تہانوں پریشانی نہیں آئے گی، کوئی تہانوں روکے گا نہیں بلا وجہ۔ ہاں، تسی قانون دی خلاف ورزی کرو گے تے فیر پولیس چونکہ کھڑی اسے واسطے ہے، تہانوں روکن واسطے، فیر تہانوں خلاف ورزی توں روکے گی۔ مختلف سائن بورڈ لا کے، ٹاپ بورڈ لا کے سمجھایا گیا ہے۔ ایہہ ہن ہربنس پورہ، برکی، فورٹس سٹیڈیم، ایئرپورٹ، ایتھوں ایئرپورٹ نوں ہن you turn آئے گا، چینج آئے گا، انٹرچینج آئے گا۔ تے ایہہ عوام دی سہولت ہے، جنہے وی دتی ہے، اس دی مہربانی، اوہدا شکریہ۔ اللہ پاک اوہنوں ہور عزتاں دیوے، اللہ پاک اوہنوں ہور پاکستان دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ اور بہت چوڑا، اک، دو، تن تے چار لیناں نیں اس تے۔ اور فیر سائیڈ تے سروس روڈ وی چھوٹا چھوٹا اوہناں نے بنایا، 4-5 فٹ دا ہے، گاڑی اس تے وی چل سکدی ہے۔ تے گل کرن دا مقصد ہے، ویڈیو بنان دا مقصد ایہہ ہے کہ ایہہ ساڈا سوہنا پاکستان ہے، سوہنا پنجاب ہے، ساڈا لہندا پنجاب ہے، ایہہ بڑا ترقی یافتہ پنجاب ہے۔ ایہنوں جیہڑے وی حکمران ملے نیں، ایہناں نے بڑی ترقی دوائی ہے، کوشش کیتی ہے کہ لاہور نوں ہر لحاظ نال پیرس دے برابر لیا کے کھڑا کیتا جاوے۔ تے ایہہ واقعی کوئی شک نہیں کہ ایہہ پیرس دے مقابلے دا ہے اس وقت۔ کسے وی ملک دے وچ، کسے وی صوبے دے وچ جیہڑا روڈز انفراسٹرکچر ہوندا نا، ایہہ خاص علامت ہوندی ترقی دی۔ کسے وی ملک دے وچ، شہر دے وچ تسی چلے جاؤ، صوبے دے وچ چلے جاؤ، اگر اوتھوں دیاں سڑکاں بہترین نیں نا، تے اوتھوں دا نظام وی تہانوں بہترین ملے گا اور اوہ لوک ترقی یافتہ تسی گنو گے۔ اگر روڈ اچھے نیں، ساڈے شہر خوبصورت ہو جان گے، ساڈی آمد و رفت، ساڈی ٹریفک جیہڑی ہے اوہ ایزی ہو جائے گی، سوکھی ہو جائے گی، اور عوام جیہڑی ہے، باہر دے لوک جنے وی آندے نیں، اوہ آسانی نال اپنی منزل تک پہنچ سکدے نیں۔ میں اگے وی اک دو ویڈیو بنائیاں نیں، اوہ نائٹ ویژن دیاں سن، ایہہ ڈے ویژن سی۔ میں جا رہیا سی، ایہہ شالیمار باغ تک میں جانا سی۔ تے میں سوچیا چلو دوستاں نوں میں اپنا بنیا ہویا رنگ روڈ جیہڑا ہے اوہ دکھاواں لاہور دے اوپر۔ اور ایہہ موٹر وے دی ہی شکل ہے ساری، جس طرح موٹر وے جس طرز تے بنائی گئی، بالکل اوسے طرز تے ایہہ بنائی گئی ہے۔ بڑی سیفٹی ایتھے، بڑی حفاظت نال تسی رات دے کسے وی ٹائم اس تے سفر کر سکدے ہو۔ تہانوں خطرہ نہیں ہوئے گا، تہانوں چوری ڈکیتی دا خطرہ نہیں ہوئے گا، کوئی فراڈ the خطرہ نہیں ہوئے گا۔ چھوٹی سواری اس تے نہیں آندی۔ ہاں، موٹر سائیکل، رکشہ، ریڑھی، ٹریکٹر ٹرالی، اس ٹائپ دی کوئی چیز وی تہانوں ایتھے ڈسٹرب نہیں کرے گی اور ملے گی نہیں۔ کار ہے، چھوٹی ہے، وڈی ہے، ہر طرح دی کار تہانوں ملے گی، یا کجھ لوڈر ٹرک جیہڑے نیں اوہ تہانوں ملن گے اس روڈ تے۔ تے ایہہ اک بہت ہی اچھی گل ہے کہ اگر ایہہ اس طرح دے روڈ بنائے گئے نیں ساڈے ملک دے وچ، ایہہ اک ترقی دی علامت ہے۔ اور اسی دعا کرنے اس ملک واسطے، اپنے وطن واسطے کہ اللہ پاک ایہنوں ہور ترقیاں دیوے، پوری دنیا دے وچ ایہدا نام ادب احترام نال لیا جاوے، ایہدے جھنڈے نوں لوک سلوٹ کرن، ایہدے پاسپورٹ the respect ہووے۔ ایہہ ہر پاکستانی دا خواب ہے۔ نال DHAs، کافی سارے کالونیاں نیں، ہاؤسنگ سوسائٹیز نیں، ایئرپورٹ the area آندا ہے اور ہور وی کافی سارے مشہور علاقے ایتھے آندے نیں۔ ایہہ وطن دی بہت ہی خوبصورت سڑک ہے۔ ایہہ میں سمجھنا کہ دوسری موٹر وے ہے ساڈی۔ اک تے ویسے ہی موٹر وے ہوندی ہے، M1، M2، M3، M4، 5، میرے خیال ہن تے 14، 15 تک گئی ہے۔ ایہہ ساڈی M نہیں ہے، لیکن موٹر وے دے برابر ہے۔ جنا وی لاہوری ہے، باہر دا بیرونی مسافر ہے، اوہ سارا اس روڈ نوں استعمال کردے خوشی محسوس کردا ہے۔ تسی وی کدے آؤ تے اس روڈ تے لازمی سفر کریا جے، تہانوں اس تے کوئی وی پریشانی نہیں آئے گی، سامنا نہیں کرنا پئے گا۔ سجنو تے مترو، ایہہ میرا لہندا پنجاب بڑا ہی خوبصورت پنجاب ہے۔ ایہہ علاقہ بڑا خوبصورت ہے، بڑی زرخیز زمین ایتھوں دی، پنج دریاواں دی دھرتی۔ ایہہ تسی ویکھ رہے ہو، بڑا ہی خوبصورت سین ہے۔ آہ اوپر جیہڑا روڈ ہے، ایہہ اورنج ٹرین دا ہے۔ ڈیرہ گجراں توں اورنج ٹرین جیہڑی ہے، اوہ چلدی ہے۔ ایہہ بالکل ایہہ پہلا سٹاپ ایندا۔ میں تہانوں تھوڑا کلوز کر کے وکھانا کہ اوہ سامنے جیہڑا ہے نا، ایہہ سٹیشن ہے اور ٹرین وی کھڑی ہے۔ ایہہ ٹرین وی اک عجوبے توں گھٹ نہیں پاکستان واسطے۔ بہت ہی خوبصورت نظام ہے اس ٹرین دا وی۔ اورنج لائن ٹرین، 40-50 روپے دے وچ تسی اپنی منزل تے پہنچ سکدے ہو۔ ایہہ ہن اسی اوہدے تھلے آ گئے ہاں بالکل۔ ایہہ اوہدا سٹیشن وی آ گیا نال ہی۔ رنگ روڈ توں تھلے آ گئے اسی۔ ایہہ واہگہ بارڈر روڈ کہلواندا ہے۔ ایتھوں واہگہ بارڈر ٹوٹل ہی 7 توں 8 کلومیٹر رہ جاندا اے۔ تسی گوگل کر کے چیک کر لوو۔ بہت ہی خوبصورت سڑکاں بنیاں ہوئیاں نیں لاہور دیاں۔ بہرحال سجنو تے مترو، میرے چینل نوں سبسکرائب کرو، اچھا جیہا کمنٹ کرو۔ لاہور نال تسی پیار کردے ہو تے اس اج دی ویڈیو نوں لازمی لائک کرنا تے کمنٹ کرنا، اگر تسی لاہور نال پیار کردے ہو۔